صلوا علیہ وسلم تسلیما۔ اللہ سبحان اللہ سیدنا و مولانا محمد صاحب تاج والمراج والبراق والعلم دفع البلاء والوباء والقات والمرض والعلم اسمه مکتوب مرفوع مشفوع منقوش فی اللوح والقلم سید العرب والعجم جسمہ مقدس معطر مطہر منور فی البیت والحرم شمس بدر الدجا صدر العلا نور الہدی کفی الورا مصباح الظلم جمیل الشیم شفیع الامم صاحب الجود والکرم واللہ عاصمہ وجبریل خادمہ والبراق مرکبہ والمراج سفرہ وسدرۃ المنتہی مقامہ وقاب قوسین مطلوب والمطلوب مقصود هو المقصود موجود سید المرسلین کل نبی محتاج دے تیو سرتاج تمام آل اولاد سمیت اولاد
او لکھ درود سلام تے جے لکھ واری عطر گلابوں او تو یہ نت زبان نام اوناد لائق نائی او کی کلمے دا کانا سید المرسلین خاتم النبیین خاتم النبیین سید المرسلین سید المرسلین خاتم النبیین شفیع المذنبین انیس الغریبین رحمت للعالمین راحت العاشقین مراد المشتاقین شمس العارفین سراج سالکین مصباح المقربین محب الفقراء والغرباء والیتامى والمساکین سید ثقلین نبی الحرمین امام القبلتین وسیلتنا فی الدارین او جے لکھ ہی لے نال دلیلے تے کریے باج وسیلے پار بیڑی دا پور نہیں لگدا او باج ملا رنگیلے وسیلہ تینا فی الدارین صاحب کعبہ قوسین محبوب رب المشرقین ورب المغربین جد الحسن والحسین جد الحسن والحسین جد الحسن والحسین جد الحسن والحسین حسین منی وانا من الحسین جد
الحسن والحسین جد الحسن والحسین مولانا و مولا ثقلین ابی القاسم محمد ابن عبداللہ ہے نور میں نور اللہ سارا نور اسے دے نوروں تے اس دا نور حضور نور میں نور اللہ ہے نور میں نور اللہ یا ایہا المشتاقون بے نور جمالہی او دل وچ نگاہ کر ویکھاں اے صورت اصل صنم دیا ایہا المشتاقون بنور جمالہ صلو علیہ وآلہ وصحبہ وسلموا تسلیما کثیرا کثیرا بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ وصحبہ وسلموا تسلیما کثیرا کثیرا سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد۔ تمام حاضرین اول آخر درود شریف پڑھ کے ایک دفعہ علامہ شریف 3 دفعہ کل شریف پڑھ کے ملت کر دیں۔ اللہم صلی علی محمد کما صلی تعالی ابراہیم وعلی بارک تعالی ابراہیم وعلی الحمدللہ رب العالمین مالک یوم الدین مالک یوم الدین اللہم صلی علی محمد کما صلی تعالی ابراہیم وعلی ابراہیم آمین۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی سیدنا و مولانا محمد بعداد کل ذرۃ مات الف الف مرت۔ قل اللہم مالک الملک توتی الملک من تشاء و تنزع الملک ممن تشاء و تعز من تشاء و تذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ تولج اللیل فی النہار و تولج النہار فی اللیل و تخرج الحی من المیت و تخرج المیت من الحی و ترزق من تشاء بغیر حساب۔ رب حب لی حکم والحقنی بالصالحین رب حب لی حکم والحقنی بالصالحین رب حب لی حکم والحقنی بالصالحین۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ یا مالک الملک اپنے محبوب کریم تے محبوب دی اہل بیت دے پاک وسیلے نال مولا ساڈا حضور وارث پاک دی بارگاہ چ رل کے بہنا قبول فرما۔ مولا ساڈا کلمہ کلام مولا جو نیاز پیش کیتی مولا تیرے محبوب تے محبوب دی اہل بیت دی بلند و بارگاہ چ پیش کرنے قبول فرما۔ مولا حضور تے حضور دی اہل بیت دے پاک وسیلے نال انہاں دی آل پاک اولاد پاک زواج مطہرات والدین کریمین طیبین طاہرین شریفین 1,21,000 پیغمبر صحابہ اکرام صحابیات تبع تابعین تابعات شہداء غازیاں تیرے پاک نمازیاں شہداء کربلا شیران کربلا
12 امام 14 معصوم دی پاک بارگاہ پیش کرنے قبول فرما مولا حضور میرا محی الدین غوث ثقلین غوث العظم پیران پیر دی پاک بارگاہ پیش کرنے قبول فرما حضور داتا پیا سرکار خواجہ خواجگان اندن ولی عطا رسول خواجہ قطب صاحب بابا فرید الدین گنج شکرزود الانبیاء حضور صابر پیا بابا جی نظام الدین اولیاء بادشاہ مولا تمام سلسلہ فقر تمام سلسلہ سادات نو پیش کرنے قبول فرما بالخصوص حضور شہنشاہ سید وارث شاہ بادشاہ شہنشاہ علی درجات لجپال انہ دی جد امجد انہ دے عزیز و اقربا نو پیش کرنے قبول فرما مولا انہ دے پاک وسیلے نال ساڈے حاضرین دے ساڈے استاد ساڈے پیر و مرشد ساڈے والدین ساڈے عزیز و اقربا دوست احباب سنگت دے جتنے لوگ دار فانی تو جا چکے نے تمام نو پیش کرنے قبول فرما مولا حضور دی ساری مرحومہ امت نو پیش کرنے قبول فرما مولا عالمین تے اپنا فضل فرما مولا عالمین تے اپنا فضل فرما یا الہی عالمین تے اپنا فضل فرما مولا ملک پاکستان تے عالم اسلام تے اپنا فضل فرما ملک پاکستان تے اپنا فضل فرما مولا حضور دے در دولت تے اپنا خاص فضل عطا فرما مولا اس ویڑے جو کوئی سوالی اپنی چوڑی خالی لے کے نہ جائے مولا تینو تیرے محبوب کریم دا واسطہ ہی اے سخیاں دا ویڑا ہے حضور مولا کائنات دے لاڈلے مولا حضور شہنشاہ سید وارث شاہ بادشاہ دا ویڑا ہے مولا اس ویڑے چ کوئی سوالی خالی نہ مڑ کے جائے مولا تمام حاضرین دیاں نیک دلی آرزواں نو پورا فرما مولا بیماراں نو شفا عطا فرما قرض داراں نو قرض دی بیماری تو نجات عطا فرما پریشان اللہ دیاں پریشانیاں دور فرما بے رزقاں نو رزق عطا فرما بے اولادیاں نو اولاد نرینہ عطا فرما مولا اپنے محبوب کریم دا صدقہ سانو ساڈی قوت متخیلہ نو پکیزگی عطا فرما ساڈیاں نظراں نو صاحب دید بنا زباناں نو فیض یابی عطا کر مولا ساڈے سیاہ قلباں نو روشنی عطا فرما مولا سانو نفس تے غلبہ عطا فرما مولا سانو ساڈے نفسانی خواہشات تے غالب کر دے مولا اپنے ناپاک مرداں دا صدقہ سانو ساڈی نفسانی خواہشات تے غلبہ عطا فرما مولا ساڈیاں نسلاں قیامت تک حضور وارث شاہ بادشاہ دی غلامی عطا فرما مولا ساڈیاں نسلاں قیامت تک حضور وارث شاہ بادشاہ دی غلامی عطا فرما مولا ساڈیاں آن والیاں نسلاں قیامت تک حضور وارث شاہ بادشاہ دی غلامی عطا فرما کر فضل ہے فضل درکار تیرا تیرے فضل باجوں پیڑا پار نہیں وج پاک جناب دے رز میری تو ہے رب رحیم خدا سائیں بندہ بھول کے عرف جے بول بیٹھا ہے میرا بولیا بخش خطا سائیں تیرے عدل کیتے نہیں جا کائی نال فضل دے ہوگ بچا سائیں غم دین تے دنی دا رہ نائی میرا اے سوال دعا سائیں بخش دے لکھن والے جملیاں نو پڑھن والیاں کری عطا سائیں سنن والیاں نو صدائی خوش رکھی اے رکھن ذوق تے شوق دا چاہ سائیں رکھی شرمو یا تو جملیاں دی میٹی موٹھی دیں لگا سائیں وارث شاہ تمامیاں مومنہ نو دیں دین ایمان لکھا سائیں خدایا بحق بنی فاطمہ کہ برکو لئی ماں کنی خاتمہ اگر دعوت امرد کنی ور قبول منو دست دامانو آل رسول منو دست دامانو آل رسول منو دست دامانو آل رسول یا الہی دنیا میں رکھا بروسے یا الہی دنیا میں رکھا بروسے یا الہی دنیا میں رکھا بروسے جب دم واپسی ہو نگاہ میں ہو جلوہ محبوب جاون تو پہلا آ جاوے ماہی کوے نہ کوئی کہ سکھ دی میں گئیاں الہی دنیا میں رکھا بروسے جب دم واپسی ہو نگاہ میں ہو جلوہ محبوب اور لب پہ ہو لا الہ الا اللہ محمد رسول اللہ اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید حق فرید یا فرید حق ٹھیک ہے چھڑ جو اللہ تعالیٰ ذوق سلام اللہ رون کے لائیے نا اللہ پاک رون کا لگی رہے اللہ پاک میرے سارے مہمان اللہ پاک نے یاد بس کاشی نا دس ہاں جی دسے